ایران امریکہ مذاکرات بحالی لئی پاکستان دی سفارتی کوششاں جاری۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال دوبارہ ملاقات۔ ایران امریکہ جنگ دے خاتمے لئی مسودیاں اتے تفصیلی گل بات۔ قیام امن دے طریقہ کار، جنگ دے خاتمے لئی تازہ ترین تجویزاں دا جائزہ۔ امریکہ ایران باقی ماندہ اختلافی نکات دے حل اتے وی تبادلہ خیال۔ ایرانی ہم منصب سکندر مومنی نال 24 گھنٹے وچ دوجی ملاقات، خطے دی صورتحال، مذاکراتی عمل اتے تبادلہ خیال کیتا گیا۔ ایرانی خبر ایجنسی دے مطابق تہران تے واشنگٹن دے وچکار گل بات دا سلسلہ بدستور قائم ہے۔ پاکستان ثالث دا کردار ادا کر رہیا ہے۔ الجزیرہ دے مطابق اک ایرانی عہدیدار دا آکھنا ہے، مذاکرات کار بہت نیڑے اپڑ چکے نیں۔ صدر ٹرمپ دی ترجیح ہے کہ اک چنگی ڈیل مل جاوے۔ امید ہے اسی اوتھے تک اپڑ سکاں گے۔ ایران نال ڈیل توں متعلق مثبت اشارے موجود نیں، لیکن حد توں ودھ پرامید نہیں ہو سکدے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو آکھدے نیں، چنگا معاہدہ نہ ہویا تے ہور آپشنز موجود نیں تے سارے جاندے نیں اوہ آپشنز کی نیں۔ عرب ٹی وی دی امریکی وزیر خارجہ دے دعوے دی تردید، آکھیا پاکستان دی اہم شخصیات اج ایران دا دورہ نہیں کر رہی۔ اس توں پہلے امریکی وزیر خارجہ نے آکھیا سی کہ پاکستانی حکام اج تہران دا دورہ کر رہے نیں۔ مذاکرات صرف جنگ دے خاتمے اتے مرکوز نیں، جوہری معاملیاں اتے قیاس آرائیاں دا حقیقت نال کوئی تعلق نہیں۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی آکھدے نیں، لبنان سمیت سارے محاذاں اتے جنگ دا خاتمہ، منجمد اثاثیاں دا اجرا، ایرانی جہازاں دے خلاف بحری قزاقی دا خاتمہ چاہندے ہاں۔ ترجمان نے آکھیا، بعض معاملیاں اتے فاصلے کم ہوئے نیں، تاہم اعتماد دی فضا ہن وی مکمل بحال نہ ہو سکی۔ اختلافات ہور گھٹ کرن لئی جنگ دی دھمکیاں دا خاتمہ ضروری ہے۔ قومی سلامتی نوں محفوظ بنان وچ ایرانی افواج دا اہم کردار ہے۔ حکومت افواج دے شانہ بشانہ کھلوتی ہے، دفاعی صلاحیتاں ودھان دے منصوبیں دی حمایت کرے گی۔ ایرانی صدر نال فوج دے کمانڈر ان چیف میجر جنرل امیر حاتمی دی ملاقات، صدر پزشکیان دی جارحیت دا بھرپور مقابلہ کرن اتے مسلح افواج دی ستائش۔ میجر جنرل امیر حاتمی نے آکھیا، ایرانی افواج ہائی الرٹ اتے نیں، کسے وی جارحیت دا فیصلہ کن جواب دین لئی تیار ہاں۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی فوج دے کول انج دے جدید ہتھیار نیں جیہڑے اجے تک جنگ وچ استعمال نہیں کیتے، بلکہ انہاں دی جانچ تک نہیں کیتی گئی۔ اس وار کسے تحمل دا مظاہرہ نہیں کیتا جائے گا۔ اسرائیلی قید توں رہا ہون آلے صمود فلوٹیلا ارکان ترکیہ منتقل۔ فلوٹیلا کارکن انتہائی خراب حالت وچ استنبول اپڑے۔ اسرائیلی فورسز دا کارکنان اتے وحشیانہ تشدد، تشدد دے باعث جسماں اتے نیل پے گئے۔ کئی افراد چلن دے قابل نہیں رہے۔ درجناں افراد وچ پسلیاں ٹٹن تے ساہ لین وچ دشواری دی علامت۔ کجھ ارکان نوں الیکٹرک شاکس وی دتے گئے۔ پاکستان دے سعد ہیدی تے آئرش صدر دی بہن وی زیر حراست سن۔ ایٹمی تنصیبات نوں نشانہ بنانا عالمی قوانین دی خلاف ورزی ہے۔ پاکستان دی سعودی عرب تے یو اے ای اتے ڈرون حملیاں دی مذمت۔ ترجمان دفتر خارجہ طاہر اندرابی دی میڈیا بریفنگ۔ آکھیا، مشرق وسطیٰ وچ کشیدگی دے خاتمے لئی کردار ادا کر رہے ہاں۔ نائب وزیراعظم دے عالمی رہنماواں نال رابطے جاری نیں۔ وزیر داخلہ محسن نقوی نے تہران دے دو اہم دورے کیتے نیں۔ وزیراعظم 23 ماہ توں 26 مئی تک چین دا دورہ کرن گے۔ وزیراعظم چینی صدر تے وزیراعظم نال ملاقاتاں کرن گے۔ بھارت خطے وچ دہشت گردی پھیلا رہیا ہے۔ قطر پاکستان دا دیرینہ دوست ہے، جس نے ہر مشکل وچ پاکستان دا ساتھ دتا۔ بیرونی سرمایہ کاری وچ اضافے لئی ترجیحی بنیاداں اتے اقدامات چک رہے ہاں۔ پاکستان دے سیاحت، ہوٹلنگ تے ریئل اسٹیٹ وچ سرمایہ کاری دے وسیع مواقع نیں۔ وزیراعظم شہباز شریف دی قطر دے کاروباری وفد دے نال ملاقات وچ گل بات۔ وفد دی قیادت تعمیر گروپ دے بانی محمد حسین آل علی نے کیتی۔ شہباز شریف the group نوں پاکستان وچ سرمایہ کاری توں متعلق سہولت و معاونت فراہم کرن دی ہدایت۔ آسٹریلیا دے خلاف ون ڈے سیریز لئی 16 رکنی قومی سکواڈ دا اعلان۔ محمد رضوان نوں ون ڈے سکواڈ توں ڈراپ کر دتا گیا۔ بابر اعظم، حارث رؤف، نسیم شاہ، شاداب خان تے سفیان مقیم دی واپسی۔ احمد دانیال، عرفات منہاس، روہیل نذیر تے غازی غوری وی منتخب۔ شاہین شاہ آفریدی ٹیم دی قیادت کرن گے۔ سلمان آغا، عبدالصمد، ابرار احمد، معاذ صداقت شامل۔ حسین تے صاحبزادہ فرحان سکواڈ وچ شامل۔ عثمان خان بیماری دے باعث سیریز لئی زیر غور نہیں آئے۔ فخر زمان تے صائم ایوب بدستور ریہیب پروگرام جاری رکھن گے۔ تن ون ڈے میچاں دی سیریز 30 مئی توں 4 جون تک راولپنڈی تے لاہور وچ کھیڈی جائے گی۔ منشیات فروش انمول عرف پنکی دے خلاف کراچی وچ ہور تن مقدمے سامنے آ گئے۔ ڈیفنس پولیس دا تن مقدمیاں وچ ملزماں تے تن رائیڈرز دی گرفتاری لئی عدالت نال رجوع۔ پولیس نے ملزمان توں تفتیش تے ریمانڈ لئی اجازت وی طلب کر لئی۔ تفتیشی افسر دے مطابق انمول عرف پنکی تے رائیڈرز دے خلاف دو مقدمے 2021 وچ درج ہوئے سن۔ مقدمیاں وچ عباد سمیت تن رائیڈر جیل وچ تے تن مفرور نیں۔ منشیات فروش پنکی دی عدالت پیشی، سخت سیکیورٹی وچ جوڈیشل کمپلیکس پہنچا دتا۔ ملزماں نوں 13 توں ودھ مقدمیاں وچ ریمانڈ مکمل ہون اتے پیش کیتا جائے گا۔ پولیس ملزماں دے ہور جسمانی ریمانڈ دی درخواست کرے گی۔ انمول عرف پنکی منشیات کیس which اہم پیش رفت، وفاقی تحقیقاتی ادارے نے لاہور توں دو منشیات ڈیلراں نوں حراست وچ لے لیا۔ عالمی منڈی وچ خام تیل دی قیمت وچ اک وار فیر اضافہ۔ برینٹ کروڈ 2.3 فیصد مہنگا، فی بیرل قیمت 105 ڈالر ہو گئی۔ ویسٹ ٹیکساس دی قیمت 98 ڈالر فی بیرل ہو گئی۔ اوگرا نے گیس بم چلا دتا۔ مئی لئی ایل این جی دی قیمتاں وچ 28 فیصد تک اضافہ، نوٹیفکیشن جاری۔ سوئی سدرن لئی ایل این جی 3.51 ڈالر مہنگی، نویں قیمت 16.04 ڈالر فی M M B T U مقرر۔ سوئی ناردرن لئی قیمت وچ 3.43 ڈالر اضافہ۔ ایل این جی دی نویں قیمت 16.98 ڈالر فی ایم ایم بی مقرر۔ وزیر پیٹرولیم علی پرویز ملک نال لاہور چیمبر آف کامرس دے وفد دی ملاقات، سرمایہ کاری، سہولت کاری تے توانائی صورتحال اتے تبادلہ خیال۔ کاروباری برادری نے صنعتاں نوں درپیش مسائل دے حل لئی تجویزاں پیش کیتیاں۔ علی پرویز ملک نے آکھیا، حکومت سرمایہ کاری دے فروغ تے کاروباری برادری توں ودھ توں ودھ سہولتاں فراہم کرن لئی پرعزم اے۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نال پاکستان دے دورے تے آئے ہوئے بنگلہ دیش دے سینئر سول سروس افسران اتے مشتمل وفد دی ملاقات، انتظامی اصلاحات تے ادارہ جاتی استعداد کار وچ بہتری سمیت مختلف پہلوآں تے تبادلہ خیال۔ عطاء اللہ تارڑ نے آکھیا، دوویں ملک تاریخی روابط تے انتظامی اور گورننس دے مشترکہ ورثے دے حامل نیں۔ دو طرفہ تعلقات وچ مثبت پیش رفت دا خیر مقدم کردیاں، اینج دے روابط باہمی اعتماد تے تعمیری تعاون نوں ہور فروغ دین گے۔ ملک دے زیادہ تر علاقیاں وچ اج موسم گرم تے خشک رہن دا امکان، جنوبی علاقیاں وچ شدید گرمی رہن دی توقع۔ اسلام آباد، بالائی پنجاب، خیبر پختونخوا، جی بی تے کشمیر وچ آندھی تے گرج چمک دے نال بارش دی پیش گوئی۔ کجھ تھاواں اتے ژالہ باری وی ہو سکدی ہے۔ لاہور سمیت مختلف شہراں وچ بوندا باندی، گرمی دی شدت وچ قدرے کمی۔ ملتان وچ بادشاہ تے لاڈلا دی سپر ہٹ جوڑی مویشی منڈی وچ ہر کسے دی توجہ کھچ لتی۔ دوویں بیل طاقت وچ بے مثال، پیسے وی کمال۔ لاہور سگیاں منڈی وچ سونو تے ببلو دے چرچے۔ لاہور وچ قصائیاں دے ریٹ پچھلے ورھیں توں کدرے ودھ، بکرے دا 10 توں 12 ہزار روپے منگ لتے۔ چین تے روس دا افغان سرزمین توں پنتی دہشت گردی اتے شدید تشویش دا اظہار۔ افغانستان توں ہون والی دہشت گردی علاقائی عالمی سلامتی لئی وڈا خطرہ قرار۔ چینی تے روسی صدور دی ملاقات دے بعد مشترکہ اعلامیے وچ آکھیا گیا، افغانستان وچ پائیدار امن، مستحکم سیاسی نظم تے سیکیورٹی دا فوری قیام ضروری ہے۔ عالمی برادری نال افغان سرزمین نوں پڑوسی ملکاں دے خلاف استعمال ہون توں روکن لئی تعاون ودھان اتے زور۔ برطانیہ دا چھے خلیجی ملکاں دے نال 3.7 ارب پاؤنڈ دا تجارتی معاہدہ، سعودی عرب، یو اے ای، بحرین، قطر تے ہور شامل۔ برطانوی برآمدات اتے سالانہ 58 کروڑ پاؤنڈ دے ٹیرف ختم ہون دا امکان۔ معاہدہ برطانوی معیشت لئی اہم پیش رفت قرار، تجارت وچ نمایاں اضافہ متوقع۔